المتين وعلى آله وأصحابه أولي الصدق واليقين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله اللہ رب العزت حمد و ثنا نبی کرم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ قدسیہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد انتہائی معزز و محتشم سامعین کرام اج دی بابرکت با مقصد محفل جو اہل خانہ نے سجائی ہے دعا فرماؤ رب تعالی انہاں دی اس کاوش نو محنت نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور ساڈا ذکر رسول صلی اللہ علیہ وسلم کرنا سننا اپنی بارگاہ قدسیہ دے اندر قبول فرما کے دارین دیاں سعادتاں نصیب فرمائے۔ اللہ سونا آپ دوستاں دا ذوق سلامت رکھے، پیار سلامت رکھے، محبتاں عشق جذبات سلامت رکھے۔ کوشش فرماؤ آ جڑے ساتھیو تھوڑے تھوڑے دے سامنے آ گئے تھوڑے تھوڑے نال اچھی بول دے بھی رہو سبحان اللہ۔ جی ایویں تھوڑا جا ٹائم اللہ اور اس دے رسول دے دین دیاں چند گلاں آپ دی سماعتاں دے نظر توجہ میرے کو 15-20 منٹ کنٹرول رکھو، اللہ مہربانی فرمائشی۔ رب وحدہ لا شریک مولا قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس، کہ بے شک اللہ دا ارادہ ہے کہ اللہ وحدہ لا شریک مولا آپ دی قرابت دار، آپ دی اہل خانہ، آپ دی آل، آپ دی اہل بیت میں پاک فرما چھڑے، انہاں پاک فرما چھڑے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، انہاں پاک فرما چھڑے جنہیں کہ کسی شے نو پاک کرن دا حق ہوندا ہے۔ تھوڑا جہا اور اچھی بولو سبحان اللہ۔ رب وحدہ لا شریک مولا مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی آل پاک آل اطہار دیاں شانہ بیان کردے ہویاں فرماؤندے ہیں کہ مالک سونے حضور دی آل نو، حضور دی اہل بیت نو پاک فرما چھڑے۔ اما عائشہ صدیقہ کائنات رضی اللہ تعالی عنہا حضور دی زوجہ محترمہ نے، تمام مومنہ دی ماں نے، جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی صاحبزادی نے، آپ سرکار حدیث پاک روایت کر دیئے نے کہ حضور سرکار ایک دن کالے رنگ دی چادر نکے نکے اندر تے نقش بنے ہیں آپ وہ لے کے نکلے نے۔ جدوں سیدہ زہرا سلام اللہ علیہا آپ دے در دولت دے حضور سرکار تشریف لے گئے نے، ایک سائیڈ دے حضور سرکار نے امام حسن نو رکھے، دوسری سائیڈ دے امام حسین نو رکھے، پھر اس چادر دے اندر حضرت مولا علی بھی آئے، پھر اس چادر دے اندر سیدہ زہرا بھی آئیاں، پھر اللہ دی بارگاہ وچ دعا کیتی یا اللہ آ میری آل بیت انہوں پاک فرما چھڑ۔ پھر جبرائیل قرآن لے کے آیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس، کہ اے حبیب رب تعالیٰ نے آپ دی نسل پاک نو اینا پاک فرما چھڑے ہے، اینا پاک فرما چھڑے ہے کہ پلیتی اینا بندیاں دے قریب کی، اینا بندیاں دے گھران دے نزدیک بھی نہیں آ سکتی۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی چادر دیاں شانہ
پھر حضور دے جسم اتھر والی چادر، پھر حضور دی دعا کرنا، اور اے پاکی رب وحدہ لا شریک نے کمال عطا فرمائیے۔ ام سلمہ یہ بھی مومنہ دی ماں نے، آپ نے حضور دی بارگاہ عرض کی تھی جناب کیا میں بھی اس چادر وچ آ جاواں؟ حضور سرکار نے فرمایا انت اعلی مکانک، کہ آپ دا اپنا مقام ہے، حسن تے حسین دا اپنا مقام ہے۔ انت اعلی خیر، یہ نہیں فرمایا کہ تواڈے وچ خیر کوئی نہیں، بھلائی کوئی نہیں، فرمایا تسی پہلے ہی خیر تے ہو، پہلے ہی خیر تے ہو، پہلے ہی خیر تے ہو، پہلے ہی پاک ہو۔ تے پاکی دی حد بیان فرمائی کہ حسن اور حسین دی اپنی شان ہے، آپ دی اپنی شان ہے۔ پاکی میرا نبی کتنی قطع کر دے، یہی تھوڑی جی گل سنا کے میں گفتگو ختم کراں گا۔ نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم امام عسقلانی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نقل فرماؤندے نے کہ میرا نبی، توجہ میرے ال میرا سونا، تھوڑا جا سپیکر بھی میرے کو ہے، بولدا بھی میں پیا تے گل بھی چنگی پیا کرنا تے گل حضور دی ہوے تے جن دے نال جس شخص دا حضور نال پیار ہوے ان دی مڑ توجہ غیر ال نہیں جاندی۔ جس کو مٹھا مٹھا میسج یا کو گل بات کرنی ہو وہ وچوں باہر نکل جائے، باقیاں نو نہ ڈسٹرب کر کے تے دب کے بولو سبحان اللہ۔ نہیں تو مڑ کوئی تو دوجا ہاتھ بھی نہ کر لین، ذوق نال بولو سبحان اللہ، ذوق نال بولو سبحان اللہ۔ رب وحدہ لا شریک مولا دا لجپال حبیب مکے دے اندر تبلیغ پیا کر دے، تبلیغ کردیا میرے نبی سرکار نے ایک یہودن دے مکان نال کنڈ مبارک جو لائیے، یہودن دے کنے چ آواز پہ گئی، گلی وچ آمینہ دا لال آ گیا دے، ذرا گج کے بول سبحان اللہ۔ یہودن دے کنے چ جدوں مٹھیاں مٹھیاں نبی دیاں بولیاں گئیاں نے، یہودن آندیے ہے بچیاں نو بلا کے آندیے ہن باہر نہ جایا جے، ہن گلی وچ نہ جایا جے، گلیاں وچ ہن کھیڈن نہ جایا جے، ماں بچیاں نال پیاندی ہے ہن مکان تو باہر نہ نکلیا جے، اونے مکان دی باری بند کر لئیے۔ بچیاں پوچھا اماں جان ہوا آن دے باری بند کرن دا کی فائدہ ہے؟ ماں بچیاں نو پیاندی ہے پتراؤ تسی نو جان دے ساڈی گلی وچ او آ گیا جے، جیڑا بھی اودی آواز سن دے مڑ اودے ہی ہو کے رہ جاندے۔ ذرا ذوق نال بول سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت، علماء اہل سنت۔ رب وحدہ لا شریک مولا دا حبیب حضور دے دین دی تبلیغ پیا کر دے، لوگن دعوت پیا دے دے، آ جاؤ دین لا جاؤ، حضور سرکار دے دین لا جاؤ، میرے نبی سرکار دے دین لا جاؤ، قرآن لا جاؤ، نبی سرکار دے فرمان لا جاؤ۔ یہودیاں دا حضور نال اودوں دی ایڈا نفرت انگیز انہاں دا سلوک ہے، اودوں دی انہاں دشمنی رکھی ہوئی ہے، عورت بچیاں نو سمجھے دی پئی ہے باہر نہ جایا جے، کنے چ آواز پہ جاوے گی اپنا دین چھڑ دیو گے، اودے دیوانے بن جاؤ گے، باری بند کر چھڑیے۔ اودو رب وحدہ لا شریک مولا نے جبرائیل نو سنیا دے کے گھلے آئے، اوے سجنا جا مکے وچ تر جا، فلاں جگہ تے میرا نبی تبلیغ پیا کر دے، جس مکان نال میرے نبی نے پشت مبارک لائی ہوئی ہے، اس مائی نو بھی کلمہ پڑھا دے، مائی دے بچیاں نو بھی کلمہ پڑھا دے۔ اپنا انداز مائی دے میں
آپ مائی نفرت پئی کر دیے آپ یہودن دور پئی ہوندیے آپ بچیاں دور پئی کر دیے رب نو کچھ ہوری منظور ہے جبرائیل علیہ السلام میرے نبی سرکار کھڑا رہے فرمایا اے یہودن مسلمان ہو گئی ہے اندے بچیاں نو بھی کلمہ پڑھا دے وہ اینو بھی کلمہ پڑھا دے وہ حضور سرکار جبرائیل کلو پوچھتے نے سونیا کمال ہو گیا وے میں نوے کے بوئے بند کرنالی میں نوے کے باریاں بند کرنالی میرے نال بچیاں نو ملاقات نہیں کرن دیندی میرے نال اینی نفرت رکھنالی مائیے پھر ایمان کیوں اللہ پیا دیندے تے رب وحدہ لا شریک مولا نے فرمایا اے میری گل سمجھ جاؤ میرے آن دا مقصد پورا میری تقریر پوری رب وحدہ لا شریک مولا نے فرمایا اوے میرے سنیا جان دانے میں تیرے نال کنا پیار کرنا مکان چ بے شک یہودن راندی ہے لیکن آپ دا جسم اثر مائی دے مکان نال لگ گیا وے کنڈ جو مکان نال لگ گئی ہے تے میرا دل کر دے ہن مکان بھی پاک ہو جاوے مکان والا بھی پاک ہو جاوے اے باقی میرے نبی دیے جس مکان نال کنڈ لگ جاوے میرا نبی اہل خانہ نو پاک کر چھڑ دے اس حسین دی پاکی دی حد کون بیان کر سکدے جنوں گھٹیاں دین والا خود آمینہ دا لال ہوئے امام کستلانی رحمت اللہ تعالی علیہ دی دوجی گل میرا نبی مدینے دے اندر مدینہ شریف دے اندر ایک انج دی عورت ہے جندہ سلوک اچھا نہیں جندہ بہیو اچھا نہیں جندی اپنی ذات اچھی نہیں ہر عورت نال لڑنا ہوتا کم ہے ہر بندے نال لڑائی کرنا ہوتا کم ہے زبان دی عورت چنگی نہیں سی مدینے دیاں ساریاں عورتاں ڈرنا شالا سامنے اے نہ آ جاوے شالا اندے نال ملاقات نہ ہو جاوے ایک ٹائم ظہر تو پہلا او بی بی مدینے دیاں گلیاں چ نکلی بیبیاں بوئے بند کر لے بندے سائڈ سے ہو گئے پہ ضرور لڑائی کرے گی ضرور کوئی نہ کوئی گل کرے گی جدوں انہوں کوئی بندہ لڑن نو نہیں ملیا کوئی بی بی لڑن نو نہیں ملی انہیں ویکھیا اے حضور بھی موجود نے حضور کھانا تناول فرما رہے نے حضور نے لقمہ جو توڑیا وے ادھا منہ وچ لیا وے لب روٹی نال ٹچ ہو گئے لب روٹی دے ٹکڑے نال لگ گئے مائی انج جھٹی مار کے ٹکڑا کھا گئی ہے روٹی حضور کولو گستاخانہ لہجے نال بدتمیزی نال کھو لئی تے منہ وچ پا لئی او تو مائی روٹی دے ٹکڑے چمیندی پئی ہے انی بدتمیز با سارا مدینہ ڈر دے ہن حضور دے لباں نال مس ہویا ٹکڑا جدو اندر اتردا گیا وے او تو روٹی اتر دی پئی ہے او تو ایمان اتردا جاوے گل سمجھ پا کے چاہندی پئی ہے کوئی نہ ذوق نال بولو سبحان اللہ میں شعر اگے بھی گھٹ پڑھنا تے اج تو نہیں پہ پڑھدا بس ساڈے علاقے دے نہیں بلکہ ملک پاکستان دے معروف اور مشہور نعت خان محمد جاوید اتاری صاحب کڈی بڑیاں تو میں ضرور نن پڑھو دعوت دیندا لیکن پہلے آئیے پہلے پائیے ذوق نال بولو سبحان اللہ
اور انشاءاللہ کوشش کرساں کہ میں بھی انہاں دی نعت خوانی سماعت کر کے جاواں، تسی گج کے بولو سبحان اللہ۔ حضور دے لباں نال روٹی نہ سوئیے، مائی روٹی کھا گئی، ہن مائی دا انداز گفتگو ہی بدل گیا وے، ہن کلام ہی بدل گیا وے، ہن لہجے تبدیل ہو گئے، ہن مدینے دیاں عورتاں اونوں ڈھونڈ ڈھونڈ کے ملدیاں نے، اوئے او مائی کدے گئی جے جڑیاں مٹھیاں مٹھیاں بولیاں بول دیے۔ اگے جھگڑے تو ڈر دے، ہن نرم لے جا، کمال گفتگوئے، او جندے شکم دے اندر، جندے پیٹ دے اندر روٹی پاس ہوئی ہوئی تر جاوے، اون دا کلام ایڈا اعلی ہو جاوے، او اون دے کلام دیاں صفتاں کون بیان کر دے، جندے بارے رب فرماؤ دے، او لوگو جدوں میرا حبیب بول دے، حبیب وچ میں آپ بولنا وا۔ آیا مینا دلال، جس مائی دے مکان نال میرے نبی دی پشت لگ جاوے، مکان آلا بھی پاک ہو جاندے، جس مائی دے اندر روٹی دا ٹکڑا ٹر جاوے، او ایڈے نرم لہجے والی ہو جاندی ہے، تے رب فرماوندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حبیب دی پاکی دی حد کوئی نہیں ہے، جندے نال حضور دا جسم لگ جاوے سارا گھرانہ پاک ہو جاندے، اس حسن حسین دی پاکی دا کی عالم ہوئے گا، جنہاں نو میرا نبی صبح بھی چم دے رات نو بھی چم دے۔ تائیں تے تاجدار بریلی اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ ہندوستان دا شہزادہ فرماؤں ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے تیری۔ میں جاننا اس قوم نو انڈیا دے گانے آؤں، انگلش کمنٹری بھی سمجھن والی قوم ہے، ہر بچہ ایف اے پاس ہے، اے شیر اعلی حضرت دا نہ آوندا ہووے، موڑ پکا تھتا جاہلی ہو سکدا ہے، تے شان بھی حضور دی بیان کرنی، حضور دی آل دی شان بیان کرنی ہے، نہ کو میرا نام لینا ہے، نہ کو قبلہ حضرت صاحب دا نام لینا ہے، آکتیاں بلیاں دے نعرے لڑن لگیاں، اسی پیچھو نہیں ویندے، جنہ کوئی فائدہ نہیں دینا، جنہ ایتھے فنا ہو جانے، اوے میرا سونا نعرہ اس ذات دا لاؤنا چاہیے، جڑا ایتھے بھی پار لے جاوے گا، اوتھے بھی پار لے جاوے گا۔ اللہ سونا سلامت رکھے جی، میرے بڑے پیارے دوست نے، میں شوقی ہوئی تقریر کروں گا، حضرت صاحب فرمائیں نے کو عربی متن والی حدیث سنا دے، ذوق نال بولو سبحان اللہ۔ رب وحدہ لا شریک مولا دا حبیب جندے اللہ بھی ویندے، پاک کی فرما چھڑ دے، شالا اللہ کی دیں تین بھی پاک فرما دے وے، میں فرد حضور دیئے بندہ بھاویں گندہ آ جاوے، ساڑھے ورگا بندہ آ جاوے، میرا نبی نہ رنگ ویکھ دے
اوندا دل ہووے بلال تے وی کرم فرما چھڑ رہے حضور دی گل ہووے مڑ تے میرا سونا چیخ چکاڑے دی لوڑی کوئی نہیں مڑ کو جراثیم غلط نے میں گل سناونا میرے نبی سرکار دا یار فرماؤ دے حضرت موکی فرماؤ دے میرا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ووجهه مثل دارة القمر وجاء رجل من أهل اليمامة بغلام يوم ولد وقد لف فيه خرقة فقال النبي صلى الله تعالى عليه وسلم يا غلام من أنا فقال الغلام أنت رسول الله میرے نبی دا یار بیان کرتے نال ہک دے دا بچہ لے کے آئے ساڑی تے 20 سال عمر ہو گئی مجلس چبان دا عذاب نہیں آیا 40 سال عمر ہو گئی حضور دی بدم چبان دا سواد نہیں آیا اے ساڑیاں غلطیاں نہیں دے حضور دی محفل چبان دا پتہ ادوں ہو گئے جدو ماں غیرت داڑی ہووے باپ میرے علی ورگا ہووے میرے نبی دا یار امام حسن شامی رحمت اللہ تعالی علیہ جدو بھی بازار وچ جانا ساری تقریر دا گل مل نہ ہووے میں ذمہ دار ہاں امام حسن شامی جدو بھی بازار وچ جاندے اکھاں تے ہاتھ رکھ لینا نہ کوئی بندہ نظر آوے نہ انشاءاللہ کوئی عورت نظر آوے ساڈا ماحول نہیں سی کالی اینک پا کے بچوں بھاویں تاڑ کے ویندا رہے او اللہ تو ڈرن والی قوم آئی اکھاں تے ہاتھ رکھ لینے نہ کوئی بندہ دسے نہ کوئی عورت دسے ایک دے ناپ دی 3 سال دی بچی اونے ضد چا کیتی بابا مینوں وی نال لئی جا ابے آکھیا نا تھیے نا بازار تھیاں دا کہنا نہیں ہوندا بازاراں چ مسلماناں دا بچیاں دا کوئی کم نہیں ہوندا بچی ضد کر کھڑوتی بابا میں وی جانے جدو باپ بازار چ لے گیا وے پیڑوں بچی ہاتھ دی انگلی کھڑی ہوئی ہے جدو بازار شروع ہو جائے انگلی چھڑ کے بچی جدوں میں چہرے تے ہاتھ رکھ لینے بابا حیران ہو گیا وے او تھیے اگو دسدا کوئی نو ٹرنا کیویں ہی تے بچی توتلی زبان نال آندی ہے اوے میرے سونیا با جنہ دا پیو چہرے تے ایک ہاتھ رکھدا ہووے دھیاں نو 2 رکھنے پے جاندے پیو ایڈا غیرت والا ہووے تھی دو میں اکھ رکھی پھردی ہے تے باپ نو توتلی جی زبان نال گلاں پئی کردی ہے ابا آپ جدو بازار آنے ایک ہاتھ رکھ کے آنے تو تے کامل اللہ دا ولی ہے میں تیری دھیاں کوئی تینو تانا نہ دے وے او آپ ایڈے ایڈے باز کرنا لیں دینو بازار لئی پھر میں پرورش چنگی ہووے ماحول چنگا ہووے تربیت چنگی ہووے
میرے نبی دا ذکر بھی سمجھ آتا ہے، حضور دا دین بھی چنگا لگتا ہے، پیار بھی حضور نال اُنّا ہی وددا ہے۔ تے امام حسن شامی کوئی عام بندہ نہیں سی۔ دمشق دے اندر آپ ایک دن چلے، عیسائی تے مسلمان آپس وچ لڑدے پے، عیسائیاں یہ گل کی ہمارا نبی اللہ، مسلمان آکھیا نہیں ساڈا نبی اللہ۔ ذوق نال بولو سبحان اللہ۔ عیسائیاں بار بار ایک گل کی نہیں ساڈا نبی اللہ، وہ آسماناں تے چلے گئے، ساڈا نبی اللہ ہے، بغیر باپ تو رب تعالی روح پھونکیے، قدرت کاملہ نال پیدا فرمایا۔ آپس میں جدو جھگڑے امام حسن شامی آئے، آپ نے فرمایا سجنو خیر ہے کی گل ہے کیوں لڑتے پے؟ انہاں آکھیا جی ای آندے ساڈا نبی اللہ ہے، اسی آنے ساڈا نبی اللہ ہے۔ تے امام حسن شامی نے فرمایا جے دوویں سامنے آ جان تے من جاسو، میں جے تانوں کول ہی لے جاواں منا دیواں، ذوق نال بولو سبحان اللہ۔ انہاں دا اندر جندے بارے سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ شور کوٹ دا شہزادہ فرماوندا ہے اے تن ربی سچے دا حجرا وچ پا فقیرا چھاتی شوق دا دیوار میرے متا لبے یارے کھڑا تھی اولا کر ملتی تیرے اندر آبے حیاتی ہوا نصیب اونا دے میرا کامل باہو جنا حق دی رمض پچھاتی امام حسن شامی نے فرمایا عیسائیاں بھی اکھی نوٹ لیاں اساں تے اکھی نوٹیے تے سوچنے چوڑ مرغے والے ہونے نے یا چنے والے ہونے نے، پتہ نہیں پیچھے نات خان صاحب کنا ٹائم لا جان گے کدائیں چوڑ ٹھنڈے نہ ہو جان۔ فرمایا اکھی نوٹو، عیسائیاں بھی اکھیاں نوٹیاں نے، مسلماناں بھی اکھیاں نوٹ لیاں نے۔ تے امام حسن شامی عیسائیاں دی کن تے ہاتھ لا کے فرمایا اوے سجنا اکھی کھولو تمہیں آ جائے جے تمہیں آ گئے جے فیصلہ کر لو عیسیٰ سونے یا آمینہ دا لال سونے۔ ایڈیاں طاقت والا میرا امام فرمایا او میرا نبی جے او عیسیٰ علیہ السلام جے۔ عیسائیاں جدو رخ مصطفیٰ نو ویکھیا وے تے ہاتھ بن کے عرض کردے نے طیبہ ول موایا طیبہ ول موایا
نہ سادے نال یہ جڑے رشتہ داران بلائیے انہیں مگار میں دسن ہم بھی تھے یہ نہ پڑھا جڑے آج تو ساڈے پنڈ دے پرانے شہر دے گل سنن والے ہو وہ تے کم از کم ایک پنجابی چلو اعلی حضرت دا شعر آ سکھا طیبہ ول مویا ایک سونا تو لگے نئے تجا پھیرے تو آیا ایک سونا میرے نبی دے کولوں بندہ آئے ایک دن دا بچے وقت لفافی خرجاتن تولیے چلپٹیا ہو جائے تے حضور نے فرمایا بچیا جان لے میں کون تین پتا ہے کہ میں کون ساڈے صدر تے خاتم النبیین وزیر اعظم نو پڑھنا نہیں آیا سالا ایڈا کمینہ کسے قوم دا وزیر اعظم نہ ہووے میں اس بچے دی جتی تو آج دی عالم وڈ کے وار چھوڑا حضور نے فرمایا وہ جان لے میں کون تے بچہ ہاتھ بن کے آندے طیبہ ول مویا ایک سونا تو لگے لے تجا پھیرے لائے تجا پھیرے زور نال سونا تو لگے لائے تجا پھیرے صرف میرے علی دا دوڑا نہیں دے مولوی فیضان دی گل نہیں دے جبرائیل کھڑو میرے نبی نے پوچھا ہے وہ دس تے صحیح ساڈے ورگا کوئی ویکھے کہ کوئی نہ او بھی ہاتھ بن کے رد کردا سی کلب تو فی مشارق الارض ومغاربہا ما رأیت احسن من کا سونیا زمین دا چپا چپا چھان چھڑیا وے تیرے ورگا سونا کوئی نہیں جبرائیل دا بھی ہوئی فتوائے ایک سونا تو لگے لائے تجا پھیرے یا ایک سونا تو لگے لائے تجا پھیرے میرا نبی جس جس شے نہ لگے چادر نہ لگے وہ بھی پا کے کپڑے نال لگے وہ بھی پا کے جتھے قدم رکھے جگہ بھی پا کے حسن حسین دی پاکی کون بیان کر دے جنہاں نو میرا نبی صبح بھی چم دے رات نو بھی چم دے حسین پاک پھر اینا پاک ہوئے نانے نال وعدہ کیتے نانا جان ٹر جاوے گی پلیت دے ہاتھ وچ حسین ہاتھ نہیں دے غیرت بندے دے ہاتھ وچ حسین ہاتھ نہیں دے تقریر ختم ہونے لگی ہے دلے بندے دے ہاتھ حسین ہاتھ نہیں دے گا شریعت دے تارک بندے نو اپنا حاکم حسین نہیں منے گا جنہاں نو میرے نبی پاک فرمائے او حسین پیغام دے گے کوئی مسیطاں تے کوئی گل نہیں علی اکبر بھی وار نہ پہ دے وار دیو مدینے جیسی گندی بھی وار نہیں پہ دے وار جاؤ لیکن دین دے غدار نو حاکم نہ بنیا دے حاکم وہی ہو سکتے جیڑا عمر وانگو وفادار بھی ہوئے نبی دا جان نثار بھی ہو حسینی بھی ہوئے غیرت بھی نہ ہوئے
اٹ از ناٹ پاسبل، ایک ہو ہی نہیں سکتا۔ حسینی بھی ہوے تے غدار نو حاکم چھوڑ لے، حسینی بھی ہوے تے حضور دی نبوت سے حملہ کرن والے نو حاکم چھوڑ لے، ہو ہی نہیں سکتا۔ جن دے خون وچ کچھ رمق حلال دی ہوے، او میدان کربلا وچ بھی یزید جیسے لشکر نو جتی دی نوک تے رکھ کے حسین دی بارگاہ چاندے سونیا نہ ہو رہے ہور تو بنا دے۔ ہندی اکھا تے پٹی ہے، ہماری بنے ساتھ بھی کربلا چیا، حسین پاک نے اودے نال علیحدہ ملاقات بھی کیتی، انہاں کہا سی میں تین جنت اچ بادشاہی دینا، اسا کہا نہیں، حسین پاک نے فرمایا مال و دولت بھی تینوں تھراج ملے گا، اسا کہا جی نہیں، فرمایا جنت اچ اعلی مقام ملے گا، اسا کہا جی نہیں، پتہ نہیں وہ کون ویکھی ہے جیڑیاں تسی گلاں کردے ہو، پتہ نہیں وہ ہے کی تے ہے کیڑی شے، اندیاں اکھاں تے دنیا دے غداراں دی پٹی آئی نہیں بنیا، لیکن ایک سائیڈ تے ہو رہے حسین بیان کردا جاندا ہے، او جان نثار کردا جاندا ہے۔ مالک سونا چھوڑ لیندے جنہ پاکی اللہ ہونا ہے، جنہ پلیتی اللہ ہونا ہے، یہ تو نہیں ہو سکتا جنہوں نبی لوریاں دتیاں ہی ہوں وہ گدی بچائندہ رہے، جنہوں نبی نماز سکھائی ہوئے وہ گدیاں بچائندہ رہے، جنہوں نبی دین سکھایا ہوئے وہ غداراں دے ہاتھ دیندہ رہے۔ حسین پاک دے بچیاں نے دسے بس ہاتھوں غداراں نال سلام دعا نہیں بدی دی، اور تا قیامت پیغام دے چھڑے جنہ نبی دی شریعت نال غداری کیتی، یزیدی ٹولے چھوڑ گئے، جنہ نبی دے دین نال وفاداری کیتی حسینی ٹولے چھوڑ گئے۔ یہ تو ساڈی ذاتی مرضی ہے نا، تہاڈی گل نہیں پہ کردا، تسی تے حضور دے دیوانے ہو، ذوق نال بولو سبحان اللہ۔ ہن تے عاشق واسطے نہیں کافی ہے گھر دی ٹنڈو کے پٹی لا چھڑے، سنا ہے آپ 12 سکھ کے گھر تشریف لاتے ہیں، بہرحال گھروں ٹی وی نہیں کڈنا، سنا ہے آپ 12 سکھ کے گھر تشریف لاتے ہیں، بہرحال گھر دین سے نہیں نہ ہوگا، سنا ہے آپ 12 سکھ کے گھر تشریف لاتے ہیں، لیکن غازی ملک ممتاز قادری تے نال کھلوتے ہیں، پھر وزارتاں تے نہیں بچدیاں نا۔ عاشق وہ نہیں ہوتا جیڑا ڈولدا ہے، عاشق وہ ہوندا ہے جیڑا پھانسی دا پھندا چپ کے بھی آندا ہے، لبیک یا رسول میرے نبی دے یار شاید میں اگے گل سنا دی ہوں میری گفتگو دی آخری گل اور یہ میرا پیغام ہے نوجوانوں کو۔ سعید بن خالد، حضرت خالد بن ولید دے دور جنگ لڑی، ادو اس جتھے دے سپاہ سالار سن حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ، 90,000 فوج سی سامنے، اے ساڈے بارڈراں تے روز بلا اشتعال فارغ ہو جاندی، کیونکہ ساڈی فوج ہے یا نہراں کھٹن واسطے یا الیکشن کرائن واسطے، دوجا کام ساڈی فوج نو کیڑا ہے، تسی ذوق نال بولو سبحان اللہ۔ ہاں میں اتوں تے ایران والا تے میرا شناختی کارڈ بھی بندے کول ہے، تو انڈر کیڑا ہے، میں تے اجے تقریر کیتی کوئی نہیں، صرف 2 واقعے سنانے، اجے اصل تقریر تے ہن حضرت صاحب آ گئے نے، میرا دل سی ہاتھ ہولا ہولا ہی رکھدا تے ہولا ہولا ہی رہن دے، تسی ہاتھ سبحان اللہ 12 کر کے سبحان اللہ کمال کر دیو۔ اے سویرے بھی سنیا سی بلا اشتعال بھارتیوں کی فائرنگ ساڈے ستے پہ ہے، بس 8 بجٹ کھا جاندے نے ساڈا، ریاست مدینہ بنانے لگے ہیں، مدینوں کو پروٹوکول نہیں ملے گا، وہ بنی گل والی بوئے نہیں بکدی، انقلاب انج نہیں ہوتا۔ عمر بن عبدالعزیز حاکم وقت بنے تے مسجد خطاب کیتا، فرمایا میری ساری جائیداد دین وچ بیت المال وچ جمع کرا دیو، حضور دے دیواناں تے خرچ کر دیاں دا، صبح تک عرب پتی بندے سڑکاں تے ستے پے نے۔ او کو کمال دا ہیلی کاپٹر ہے جڑا 55 روپیے چ اتنے جاندا ہے،
سوارما 60 روپے دا ذوق نال بولو سوار برلے موضوع نہیں تسی گل مدینہ دی ریاست ساڈی قوم بیڑ چلدی تو بیڑ لگدی ہے نا باویں اوتھے اگے برف باری ہوئی دوجے پیڈا اوتھے لگنا کچھ ایک باری جاگ جاؤ حضور دے دین اللہ جو کمال ہو گیا مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم مدینہ ریاست نہیں بندیاں مدینہ ریاست انہوں آکھیدا جتے فیصلہ کرن والا عمر ہوے تے فتوی دین والا علی ہوے کمال ہو گئے مدینہ ریاست ہم بنانا چاہتے ہیں مدینہ ریاست بنانے سے پہلے جڑی ساڈے ملک وچ گستاخ لگی پھردی ہے او پھانسی تے چڑھ لگے ڈر لگدا ہے میرے نبی دے یار تے کدے کھڑوتے ہی نہیں ٹرے ہی رہے 90,000 دا مجمع رومی جو نہ زرہ پائی ہوئی گھوڑے تے ہاتھیاں تے سوار سعید بن خالد میرے نبی دا یار 22 سال عمر کڑیل جوانی گھوڑے تے چڑھیا تو انہاں دے گرد چکر لایا 90,000 دے گرد تے حضرت عمر بن عاص نے فرمایا جناب اور خودکشی کروا ہے کلے ہی انہاں نال لڑوے فرمایا اج لڑیا نہیں میں تے چیک کردا پھرنا وچ کوئی مرد بھی ہے کہ ساڈے نال ٹکر لگا کوئی نہیں تے ساڈے سامنے ٹرک کھڑے کھڑے ہون تے اسی راہ ہی بدل لینے ہیں بیس پہ تو پہ کے بائی پاس سے نکل جاؤ گے انہاں کشمیر کیڑا پتہ کرنا وہ پولا پولا حضور کے خلاف بیان کریں بھائی اگاں گل نہ دسے نہیں تو قوم بکھر جائے گی قوم وچ غیرت آ جائے گی قوم وچ دلیری آ جائے گی 90,000 چوں ایک بھی بندہ ہوندے ہاں تے نہیں پیا 90,000 چ بندہ ہو سکے ساڈے نال لڑن والی قوم ہی نہیں پھر آپ لڑے لڑدے لڑدے شہید ہو گئے کہ آپ دے والد سن خالد بن سعید آپ روندیاں روندیاں عمر بن العاص کو آئے کہ عمر بن العاص نے فرمایا لوگاں دے پتر شہید ہوندے رہندے نے تہاڈا پتر کو بڑا سونا سی فرمایا اس گل دا دکھ نہیں دکھ اس گل دا 90,000 اجے کھڑوتا ہے تو شہید بھی ہو گیا با حضور دا گستاخ زندہ ہے شہید بھی ہو گئے پھر فرمایا میں ان دی قبر ویکھنا چاہنا قبر ویکھی تے تلوار ماری اس طرح قبر تے پترا میں تین کو جو اور سکھایا تھی تو اور کر کے آئے کہ قبر چو گل کیتی ابا ایک باری ٹائم لے دے یہودی دنیا تے بچ جائے تو پھر بین علماء دے سخت تقریر آ جائے تو قوم مٹھی مٹھی ہو کے نکل جاندی اے حضور دے عاشق نہیں جے اے حضور دے دیوانے نہیں جے با حضور دیاں گستاخیاں ہو جان قوم عشق دا نعرہ لائی رکھے ختم نبوت دے حملے ہو جان قوم عشق دا نعرہ لائی رکھے سپیکر مسیتاں دے لے جان قوم عشق دا نعرہ لائی رکھے علماء تے پابندیاں تے اور شیڈول لگ جان قوم عشق دا نعرہ لائی رکھے عشق ہوندا ہے جیڑا تتیاں ریتاں تے بھی بولے کعبے تے چڑھ کے بھی بولے حسین دا پیغام اے نہیں سی بس سارے عمر روندے رہا جے با حسین دین واسطے کیوں لڑ گئے حسین پیغام دے گیا سی وہ رویا جے نا سینہ تان کے گل کریا جے اسی اس حسین شاہ دے پیروکار ہاں اسی اس شاہ سوار نو منن والے ہاں اسی اس سپاہ سالار دے پردے تے غلام ہاں جس صرف 72 لے کے جندے بچے بھی جوان بھی بڈھے بھی عورتاں بھی دن دن دی بھوک پیاس شہزادیاں برداشت کیتی ہے لیکن حکومت کا ڈر انہاں بندیاں نہیں آیا علی اکبر اپنی زندگی دی جدو آخری اذان میدان کربلا چ دتی کہ انہاں کوفیاں دے لشکر چوں آخری بندہ گھوڑے دی کنڈ تے چڑھ کے بولیا مینوں لگدا ہے علی آپ تے نہیں میدان وچ آیا یعنی گل کیتی ہمیں 3 دن کی پیاس ہے گلا بھی خراب ہے طبیعت بھی ناساز ہے اکثر مولوی 20-25 لے کے آ ہی جان تو سارے بڑے گل کرتے طبیعت ناساز سی تھوڑا تھوڑا بخار ہے جناب اور یہ لین کی آئے جی طبیعت خراب ہے تو نال مٹھا بھی یہی آخر میں شکریہ ادا کرتا ہوں بھائی طیب صاحب کا ہونا انہاں دا میں نام مٹھا مٹھا کو نہیں ہوندا غالباً بھائی ولایت کے کی ہے بس شکریہ انہاں دا تو شکر ادا کر اللہ دا جنہ انہاں بھی موقع دیتا ہے تینوں بھی موقع دیتا ہے
میرا سونا ساڈے جڑے نوجوان ہونا کم از کم اے غیرت لے کے دینی غیرت لے کے حضور دا پیار لے کے سب کچھ اتنے ختم ہو جانا ہے. میرے شیخ کامل علامہ خادم حسین رضوی امیر المجاہدین آپ فرماندے نے حضور دی بارگاہ وچ گنہگار چل سکدا ہے غدار نہیں چل سکدا. تے قیامت والے دن میرے نبی دی بارگاہ وچ اس کتے شکایت چلائی میں تیری عزت پیچھے مردا رہا اے نس لے کے سوندے رہے حضور نو کی منہ بھی وکا کہ ہم حسینی ہیں کیڑی گل دی بدین آندا کوئی نہیں قرآن آندا کوئی نہیں نبی دا فرمان آندا کوئی نہیں یہ تے لمیاں تقریراں نے پیار ہی حضور دا انہاں نہیں رہ گیا کسی سینہ تان کے ہاں ہم حسینی ہیں. شاہ مدرانی صاحب سنی آل انڈیا سنی بنارس کانفرنس کروائے سن پھر اتنے آل روڈ تے ہوئی جڑی آخری اندر شاہ مدرانی نو پولیس نے دھمکیاں دتیاں کہ تانوں اسی مار دیاں دے پھڑ لیں گے. آپ نے فرمایا کہ اگر یا رسول اللہ آخنا جرم ہے تو یہ جرم ہم بار بار کریں گے ہر بار کریں گے اگر موقع ملا تو سرےدار کریں گے. بس صرف یا رسول اللہ آخنا جرم ہے نا سرےدار پھر تے پھانسیاں تے چڑھ کے بھی آکھاں گے یا رسول اللہ. ذوق نال بولو حضور اجازت ہوے صرف 5 منٹ ایک بھائی دی فرمائش پوری کر دے. اوے کہ دوست یاد ہے کہ میں نعت سنا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. جو پڑے گا صاحب لولا کے اوپر درود جو پڑے گا صاحب لولا کے اوپر درود آج سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا. سب فنا ہو جائے گا کافی ولیکن حشر تک سب فنا جائے گا کافی ولیکن حشر تک ہے نعت حضرت کا